حضرت زویب بن قلیب رضی اللہ تعالیٰ عنہ آپ مقابلے دے اندر آ جانے نے کہتا ہے زویب مینو اللہ دا نبی من رہا ہے. آپ نے فرمایا میرا جسم تے کٹ سکتا ہے, میرے جسم تے چلنی تے ہو سکتا ہے, پر میں تینو اللہ دا نبی نہیں من سکتا. میں منیا اللہ دا نبی منیا ہے, محمد بن عبداللہ آمنہ دے لال نو اللہ دا نبی منیا ہے. اللہ اکبر. زندہ باد زندہ باد. فرمایا میں تم اللہ دا نبی نہیں مننا, میں منیا ہے محمد مصطفیٰ نو منیا ہے. جناب والا حضرت زویب بن قلیب رضی اللہ تعالیٰ عنہ اگ دے اندر سٹ دیتا جانا ہے. جڑا نبی دا عاشق ہوندا ہے, نبی دا دیوانہ ہوندا ہے, اگ بھی ٹھنڈی ہو جاندی ہے. میرے آقا دے غلام دے اگ ٹھنڈی ہو گئی. حضرت عمر فاروق میرے آقا دی بارگاہ دے اندر آ جانے نے عرض کرنے نے آقا آپ دے غلام نو اللہ نے او شان عطا فرمائی جو شان ابراہیم نو عطا فرمایا. جدو نمرود نے اگ دے اندر سٹے آئے, اگ گلزار بن جاندی ہے, ٹھنڈی ہو جاندی ہے. آج آپ دا غلام آپ دے عقیدہ ختم نبوت دے پیرا دیندیاں اس نو اگ دے اندر سٹیا گیا ہے. اگ دا کم چلانا ہے, اگ نے جلایا نہیں سونے. آپ دے غلام تے اگ نو رب نے ٹھنڈک عطا فرما دی.